مره مين میرا دین علی ایمان علی جگدا علی میرا دین علی ایمان علی جلدی پردا کھلوتا میرے بھائی دا احسان قبلہ آغا علی حسین نجفی گمی صاحب انہاں مینوں پڑھا دیتا ہے بڑی مہربانی اے معجزے تو گھاٹے آج پتا لگ گیا واقعی میرے نال پیار کر دے اے ستائی مئی دن یاد ہے جی اے عراق لا تے ستائی مئی پڑھ سا موچی دے نام ہی لا سن بھی اے جڑا موچی ہے نا اے بڑا موچی ہے بسم اللہ اے اسے نسل جو موچی ہے جنہ مولا نو جتی آپ ہوئے ہیں نیا اور میں آپ ہی رسیا بیٹھا تھے قبلہ آغا صاحب نے بھی سفارش کی تھی بھئی پڑھو میں رٹھا بدا آمد نا منی گئے میرا دین علی ایمان علی صرف توجہ پیا کرے نا یار پڑھنا ہونے میرا دین علی ایمان علی اور پڑھتا پیا میرا دین علی ایمان کعبہ مسجد ممبر اگلی پہچان علی ہے پڑھیا قرآن علی پڑھیا قرآن پڑھیا قرآن پڑھیا قرآن سنے پڑھیا قرآن علی جد مرشد کامل ہے
ساڈا مرشد کا تے پیر ملنگا کلمے وچ شامل ہے آقا محمد مصطفیٰ نے فرمایا اللہ نو میں جاندا تے میرا بھرا علی جاندا ہے میں محمد نو اللہ جاندا تے میرا بھرا علی جاندا ہے علی نو اللہ جاندا تے میں محمد جاندا بندیاں دا وچ نا ہی کوئی نہیں میرا نا کوئی نہیں میرے سوزیاں دا کوئی نہیں تہاڈا کوئی نہیں مبارک نے مولوی اوراں دا ہی کوئی نہیں ساڈا حق ہی نہیں بنتا جو اسا آخیے ایتھے ہے تے ایتھے کوئی نہیں ایتھے ہے تے ایتھے کوئی نہیں او انگریز جڑے نا انہاں نوں چکر آ گیا نیجل بلاغا پڑھ کے انہاں دے کول ون پوچھ او آدن یا اے بنائندا رہے یا کائنات بندی ویندا رہے کلمہ کوئی نہیں پڑھیا انگریز مدینے والے اپنا حصہ ان وچوں کڈ لیندے اتنی مخلوق وچ بھاویں کوئی انگریز ہووے بھاویں کوئی سکھ ہووے بھاویں کوئی ہندو ہووے بھاویں کوئی شیعہ ہووے تے بھاویں کوئی سنی ہووے تے بھاویں کوئی عیسائی ہووے کربلا ون کے ویکھے اوتے صرف شیعہ تاں نہیں مت ہر رنگ دے بندے دتے تے اوہی ودیا دین لبیک یا حسین جدا علی مولا ساری سمجھ نہیں آتا سانو صرف مننا چاہیے سوچنا نہیں چاہیے اگے بندہ ایک سوچ سوچ کے مر گئے تھانو ہی پتا ہے مینو ہی پتا ہے انہوں سمجھ نہیں آئی اے او ہے یا او اے ہے وہ سوچی پیا تے بندہ گیا تو میرا بھائی میرے دل مینو آخیا لے مشتاق شاہ تو کردا پیار مولا علی نال ہن تو انج پڑھ نہیں علم جہان دے جہلاں نو کیا ہے دردا میں یارے واہ واہ علم جہان دے جہلاں نو کیا ہے دردا میں یارے نہیں علم جہان دے جہلاں نو آو جی واہ واہ کمال واہ واہ اگا لنگ دے آؤ جی کیا ہو رگا ونجو اے وچوں اسا پانچ بندے نکل وئی سائے تے وات تو سپورے آ وئی سو اللہ کرے سی کڑ کن جا فلو وچ آ گئے میرا پیارا بھائی آ گیا محمد حسین شاہ تے نال میرا بیٹا عمران حیدر کاظمی آ گیا زندگی آنے دیکھو بھائی تو سب ایک میں جا بڑھڑا کوئی نہیں ہویا میرے دل لکھ ہے میں جھکا ہی نہیں رکھی گلو تھا پہلا قصیدہ تھا میں دیر پڑھنے ویرون آ گیا زندگی آ پاک رسول نے فرمایا علی نو اللہ جاندہ ہے تے میں محمد جاندہ بس تے میرا دل لکھ ہے میں ان پڑھا نہیں علم جہان کا جہلان کیا ہے دردا میار نہیں علم جہان دا جہلان کیا ہے دردا میار میرے پیر امیر علی کی اے اچھا تو تلوار اے اچھا تو تلوار جیو ہاتھ رکھوا بھاوے قسم چوا لکھوا رے بھاوے علم تے ہاتھ جڑا منکر ہے دل سب دا او لعنت دا حق دار واہ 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 فرمایا دنیا دے دریا سیاہی بن ونجن دنیا دے درخت کلمہ بن ونجن جنو انس لکھن والے ہون روز اول تو لے کے روز آخر تائیں اے ہنے دی لاد دی گل نہیں
آقا نے فرمایا ہر شے مک سکدی ہے میرے بھرا علی دے فضائل نہیں مک سکدے جدن دی اے حدیث پڑھی ہے میرے دل مینوں آکھے لا مشتاق شاہ ہوں تو ان پڑھیا کر جن کعبہ آپ طواف کر سدا او سردار علی ہے جن کعبہ آپ طواف کر سادو سردار علی حضرت ایک ضروری اعلان سنو ساڈے دشمن نہ بنو سانو شیعہ کیتا علی مولا دا اللہ شیعہ کیتا ساڈا کوئی جرم نے تساں پوچھ سکدے ہو کتھے تے کیویں وہ دسن لگا اللہ اپنے محبوب نو آکھیا قرآن چ پڑھ لے یا ایھا رسول بلغ ما اگر تے ایک کم نہ کیتا تے میری رسالت دا کوئی کم نہیں کیتا خم غدیر تے آقا رک گئے سوا لکھ صحابی رک گئے صحابیاں تو سنے نبی فرمایا میں مولا بندے ہوں تو مولا دا ترجمہ طارق جمیل کر چھوڑے ٹھیک ہے نا آقا تے سردار آقا ہی بیٹھا ہوئے سردار ہی بیٹھا ہوئے وقت بندے نو ٹھیک رہنا چاہیے تسا ویکھو اج کل دی حکومت جڑی سیاست چل رہی سن وہ 1400 سال پہلے علی انج رڑے تے سیاست دسی گئی سیاست آ دیکھے نو اگے کے ہویا تے اس کے کیتا یعنی اے او سیاست ہے جیندا تھوڑا جے ہتھ پم دوے وقت سچے نو سچا کوئی نہیں آکھن دا کوڑے نو کوڑا کوئی نہیں آکھن دا یا اے مسئلہ ہے کھلوتا ہے اساں اس سیاست نال کوئی عمل دخل نہیں اساں تو پچھلی یاد آندی ہیں بے اساں سید جو مدینے دے اسے اساں ہی دیکھی دے آئے ودے جن دا گھر مدینہ والا چھوڑے نہیں بے اساں تے اس سوچی پائے کھلوتے ہیں بہرحال آقا محمد مصطفیٰ نے فرمایا میرے بھرا علی دے فضائل نہیں مک سکدی ہر شا مک سکدی تو میرے دل لکھ ہے لائے شاہ تو ان پڑھ جن کعبہ آپ طواف کر سدا او سردار علی جن کعبہ آپ طواف کر سدا او سردار علی سانو شیعہ کیتا اللہ اپنے محبوب دے ہتھوں کرایا تے انہاں من کن تو مولا فرمایا اسا سارے شیعہ ہو گئے اللہ دی قسم ایک باری جڑے اتھے ہیں سارے شیعہ ہو گئے جتنا مجمع اتھے آئی سوا لاکھ صحابی سارے مولا علی دے شیعہ ہو گئے بخن بخن آکھیا کتاب پڑھ ہاتھ چمے مولا علی علیہ السلام دے پیچھے کوئی نہیں گیا تا ایدے وچ میرا کیڑا جرم ہے ہندی اپنی مرضی دی گل ہے ہر کہیں دی قبر اپنی شیعہ ایک وری سارے ہوئے مولا علی علیہ السلام دے شیعہ ایک وری سارے ہوئے کئی صاف دل نال ہوئے کئی مسیح ہوئے ہوں تو وقت سارے دا مولا بن گئے ہو من کی ہے آقا محمد مصطفیٰ نے اعلان کیتا وقت اتا ڈٹھا ادا مطلب ہے کوئی کام ہونا لائی او نہ ہویا جان وقت نبی پاک نے اپنی پگ لہائی اپنے بھرا علی نو بدھائی ایتھے پہنچے تو ہون دتھے
تے ہن اُتوں حکم آ گیا ہے اج دین مکمل ہو گیا اج نعمتاں تمام ہو گیاں الیوم اکملت لکم سجے پاسے جناب جبریل آ کھڑے فرمایا میں کوئی پیغام لایا ہے متا پیچھے سلے اور اورا پراؤں ہیں کیڑا پیغام ہے جناب جبریل علیہ السلام ملک دے سردار پر فرمائیں دین جڑی پگ ہے در دے سر تے جڑی پگ ہے در دے سر والحسن جباد حسین والے آپ دیان تھیسی یو یو والباكر والجعفر والبدشي رضا والبدشي بغ کول نکی دے ویسی بغ کول نکی دے بغ کول نکی دے ویسی والحسن چاہونی ہے والحسن کہا تے بعد اوندے مہدی ساری زندگی ہدا مائی باوی مصطفی شاہ نے پیغام دینا تھا تھوڑا ہی پڑھنا ہے تے اچھا اوئی کر دیں او میرے ذہن میں خیال آیا ویرو ناکسی بہور قصیدہ جا کوئی نو پکایا رب تو یو اگوں آ گیا زاکرن پڑھدا پیا نا تے او ذہن میں سوچے تے فوراً میرے او سوچے سو جوال ہے مڑ وہ پرانا کی کرا میں بدرتی شاہ جی اے مولا علی علیہ السلام مصلی وچ آئی بیٹھے سجے حسنین پہ کھیڑ دین مولا نے ہاتھ چاہے اللہ لال مہکو حسنین دی اممہ ہی مگی ہے میرے کل بول تو سچا دیکھی میں ہو کیسا عباس چاندے ہو مالا پر فرمے دین اینیا بہن دنیا دا میری ہو نشانے بچپن میرا ہوئے میری ہی جوانی بسم اللہ آباد رہو بس سنا بھائی انیا بہن دنیا Yeah.
حسنين دا ان آبا حسنين موچی نا جلی منا موچی ہے سائیاں دا بھائی عمران شاہ سید جلی نسل آباد ہوں سید سید آباد بابا لوگ آدم بابا بڑھا ہو گئے کتے کملے پھوڑ مرین دن خدا دیکھا اینات ویچی نظر Yeah.